ایتھے ماں باپ نو الٹے لفظ بولنا ایسے ایسے لفظ کئی بد نصیب ماپیاں نو بول دینے کسے عام بندے نو بھی بندہ بولے تے بولن لگیا شرم آندی اللہ دی قسمیں میں اپنے کناں نال لفظ سنے نے ایک بدبخت کہندا ہے ساڈی ماں نہیں ہے ڈین جس بیٹے دی زبان وچوں ماں دے بارے اے لفظ ہون او دے نال بڑا بد کردار ہو سکدا او دے نال بھڑے کردار والا ہو سکدا گل یاد رکھے اج جوانو ماپے زندہ نے انہاں دیاں آوازاں تے لبیک کہہ لیا کرو انہاں دیاں گلاں سن کے دوڑ کے ماں باپ دے کول آ جایا کرو انہاں دے ایک جملے دی قدر کر لیا کرو ماپے ٹر گئے تے مٹھیاں بولیاں نو لب دے پھرو گے ماں باپ ٹر گئے اے آوازاں نو ترستے پھرو گے اللہ کو پتہ نہیں کیڑے ویلے انہاں محبتاں تو محروم ہو جائے گا پتہ نہیں کیڑے ویلے نہ شفقتاں تو محروم ہو جائے گا پتہ نہیں ایڈا بڑا جناب سائے دار درخت کیڑے ویلے تیرے سر تو اٹھ جائے تے دھوپ دے اندر لگا پھر تینوں کو پوچھن والا کوئی نہ ہوئے اج بڑے جناب تڑلے نل کے نہ مینوں کون پوچھن والا ہے مینوں کون پوچھن والا ہے میں جوان ہاں میں طاقتور میں جو مرضی کراں مینوں کیڑا کو پوچھن والے اوے تیرے ماپے تینوں پوچھدے نے انہاں دیاں گلاں دا غصہ نہ کریا کر اے تیرا بھلائی سوچدے نے ماپے غصے دے اندر بھی گل کردے نے تے اپنے بچیاں واسطے خیر خائیاں کردے نے تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے نالے ملیاں شاناں وڈیاں نے او تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نے نالے ملیاں شاناں وڈیاں نے او لوکی تک دے جو تیریاں راواں نے او لوکی تک دے جو تیریاں راواں نے پیچھے تیرے پیو دیاں دعاواں نے کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں اے ماپیاں دے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر تو سارے جاگی دا ماپے ٹر جان دے پھر پتہ لگے دا پھر پتہ لگے دا بڑا سے کو ہوندا جے کو چھوڑیاں دی اگ دا ماپے ٹر جان دے پھر پتہ لگ رب بلا تخیر میں دعوت خطاب دینا برادر اکبر قاری القرآن محبوب عوام ترجمان مسلک حق اہل حدیث داعیان کتاب و سنت فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ذرا اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر ایک وری چادراں جو ہاتھ کڈ کے ہاتھ بلند کر کے کہو نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ أو كما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ پاک نال پیار کریے چند جان سونے آقا تو نثار کریے
آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے او اللہ سونا کسے نو نہیں خالی موڑدا نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑدا اللہ سونا کسے نو نہیں خالی موڑدا نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑدا سارے مل کے دعاواں گناہگار کریے آؤ اللہ پاک نال پیار کریے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے مولا جدوں تک چل دیاں سامنے تیرے اگے ساڈیاں اے ہوئی دعاواں نے اللہ جدوں تک چل دیاں سامنے تیرے اگے ساڈیاں اے ہوئی دعاواں نے مکے تے مدینے دا دیدار کریے مکے تے مدینے دا دیدار کریے آؤ اللہ پاک نال پیار کریے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے اللہ تیری رحمت قریب ہو جائے ساتھ جنت سونے دا نصیب ہو جائے اللہ تیری رحمت قریب ہو جائے جے ساتھ جنت وچ سونے دا نصیب ہو جائے پڑھ پڑھ درود سونے نال محبتاں دا اظہار کریے جند جان سونے آقا تو نثار کریے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و شامعات ماشاءاللہ تو احباب نے قرآن پاک دی تلاوت بھی سماعت فرمائی حمد و نعت بھی سماعت فرمائی برادر اکبر حضرت مولانا قاری محمود الحسن شاکی صاحب حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب بھی سماعت فرمایا مولانا محمد زید رفیق سنگھیڑا صاحب حافظہ اللہ انہاں کولو تو صاحباب نے اشعار بھی سماعت فرمائی اللہ رب العالمین سب علماء دا بیان کرنا تو صاحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے محترم بھائی محمد دلاور صاحب حافظہ اللہ اور انہاں دے برادران رفقا احباب جماعت مسجد امام خطیب منتظمین نمازی جماعتی احباب اہل گاؤں اللہ سب دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے منڈا پیڑ تو سدھواں تو سٹھیالے تو احباب تشریف لے کے آئے اللہ رب العالمین انہاں دانا تسا احباب دا تشریف رکھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دی دو آیات تسا احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی ایک آیت اندر اللہ تعالیٰ نے رسول اکرم نبی رحمت سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ آپ دی مکیزہ سیرت دا ذکر فرمایا ایک آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ بنی اسرائیل دے بد سیرت بری سیرت والے لوگاں دا تذکرہ فرمایا
ساڑھے معاشرے کے اندر کسے بھی شعبے کے اندر چلے جو لوگ سیرت نو کٹ ویندے نے صورت نو زیادہ ویندے نے اور صورت نو ویکھ کے ہی لوگ فیصلے کرتے ہیں بلکہ ہر بندہ روزانہ دی بنیاد تے صبح اٹھتا ہے شیشے دے کے کھڑا ہوتا ہے اپنے چہرے نو ویندا ہے اپنی صورت نو ویندا ہے چہرے دی ایک ایک چیز ویندا ہے کتے کوئی نشان کوئی داغ کوئی تباہ نظر نہیں آ رہے صورت نو روزانہ دی بنیاد تے ویکھیا جاندا ہے لیکن سیرت نو بندہ ویندا نہیں ویندا حالاں رب دی نظر دے اندر صورت دی اہمیت نہیں سیرت دی اہمیت ہے رب صورتاں نہیں ویندا رب سیرتاں ویندا صورت سنوارن واسطے بلا تفریق مرد عورتاں پہلے بیماری عورتاں دے اندر پھر مرداں دے اندر آئی تے پھر مولویاں وچ بھی آ گیا صورت نو سنوارن واسطے بڑیاں کریماں بلکہ ٹوٹ کے ڈاکٹراں دے دسے ہوئے نسخے انہاں دا متنجن بڑھا کے راتی چہرے تے لگا کے سوندا ہے صبح اٹھ کے ویندا ہے اپنا چہرہ کہ میرا چہرہ میری صورت سونی ہوئی کہ نہیں پھر اے صورت لے کے لوگاں دے سامنے جاندا ہے اپنا فیس سوار کے بنا کے لوگاں دے سامنے جاندا ہے تاکہ میں لوگاں نو فیس کراں تے لوگ میرے فیس نو پسند کرن ایدہ چہرہ ایڈا سونا ہے جویں چاندہ ٹوٹا ہوندا بڑا سونا لگدا لیکن سیرت ایڈی گندی ہے کہ ایدی سیرت ایدہ سکا باپ نفرت کرتا صورت سونی سیرت ایڈی پیڑی ایدے تو ایدی سکی ماں نفرت کرتی صورت سونی صورت ایڈی پیڑی کہ ایدے تو ایدے پیڑا پرا نفرت کرتے صورت بڑی سونی لیکن کردار ایڈا گندا کہ ایدے محلے دار ایدے رشتہ دار ایدے نمازی جماعتی ایدے کڑو نفرت کرتے حضرات جدو بندہ سونی صورت والا ایدی سیرت بگڑ دی ہے نا اللہ رب العالمین صورتاں بھی بگاڑ دیندا ہے بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام دی اولاد اور حضرت یعقوب علیہ السلام نو اللہ تعالیٰ نے بڑا حسن دیتا آپ دی اولاد نو بھی بڑا حسن دیتا سارے سونے لمبے قداں والے پاری جسامت چہرے خوبصورت باروب شخصیت اللہ تعالیٰ نے انعامات اور اکرامات بھی بڑے کیتے انہاں نو سائے دی رت پئی اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى اللہ تعالیٰ نے انہاں دے واسطے سائے دی انہاں لوڑ پئی بدلاں دا سایہ کر دیتا انہاں نو بھوک لگی اللہ تعالیٰ نے پکیا پکایا من سلوہ جنت دے اندر بھیج دیتا انہاں نو پانی دی ضرورت پئی اللہ تعالیٰ نے 12 چشمے جاری کر دیتے انہاں نو رستیاں دی ضرورت پئی اللہ تعالیٰ نے پانی تے برج پول بنا دیتے لیکن اللہ تعالیٰ نے کارڈر جاری کیتا کہ ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا کی نہیں کرنا مچھلی دا شکار نہیں کرنا اگر یہ کرو گے تو تسی اللہ دی نافرمانی کرو گے انہاں ڈائریکٹ اللہ دی نافرمانی نہیں کیتی ہیلے بہانے نال اللہ تعالیٰ دی نافرمانی کیتی اللہ فرماتے نے وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ انہاں دیاں صورتاں بڑیاں سونیاں سن لیکن انہاں دی سیرت بگڑی کائنات دے رب نے انہاں دیاں صورتاں بگاڑ کر کے انہاں نو ذلیل بندر بنا دیتا صرف ایک نافرمانی دی وجہ ایک نافرمانی دی وجہ سونے بڑے صورتاں بڑیاں سونیاں سن چمک دیاں روشن سن لالیاں پک دیاں سن لیکن کردار گندے ہوئے رب نے صورتاں بھی بگاڑ دیتی میرے بھائی بڑی ضرورت ہے اس وقت میرے معاشرے کے اندر سیرت نو سنوارن دی
جس انداز نال بھی مسلمان نو دیکھیا جائے ایک کردار دے اعتبار نال گر چکے بطور باپ بطور ماں بطور بیٹا بطور بیٹی بطور خامد بطور بیوی بطور بہن بطور بھائی بطور چاچا تایا بطور ماموں بطور خالو جس اعتبار نال جس رشتے نال بھی دیکھیا جائے الا قلیل ہر بندہ سیرت دے اعتبار نال گر چکے ہر بندہ سیرت دے اعتبار نال صورت بڑی سمار دے ایک داغ نظر آئے نا چہرے تے اندے کڑو برداشت ہی ہوندا پتہ نہیں کدے کول جا کے داغ صاف کرن دی کوشش کر دے کدی اپنی زندگی ول دھیان مار تیری زندگی دے اندر کتنے بدنما داغ نے تیری زندگی کتنی گندی ہو چکی ہے زندگی دے اندر کتنا غلاظت اور گندگی بھری جا چکی ہے صرف صورتاں نال گل نہیں بننی سیرت سنوارنی پڑنی اللہ تعالی نے سورۃ الانفطار دے اندر اسے بات نو بیان کیتا ہے میں انشاءاللہ برکت واسطے قرآن پڑھنا پھر اگے بات چلانے ہیں توجہ کرنا بڑی محبت نال اللہ دا قرآن سننا حبیب کبریا جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ چھوٹے نہیں بولنا تہاڈا ٹائم لنگ گیا پتر تسی بڑا زور لا لے انہوں وڈیاں بولنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت یا ایها الانسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء اللہ فرماتے ہیں انسان جدوں آسمان پھٹ جائے گا ستارے چڑھ جان گے قبراں کھل جان گیاں سمندر بہ نکلن گے ہر بندہ جان لے گا انہیں اگے کی بھیجے تے پیچھے کی چھڑے پھر کائنات دا رب اس دن مخاطب فرمائے گا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے اللہ دیا بندیا تینو رب دے معاملے دے اندر کیڑی چیز نے دھوکے جمدر پائی رکھیا کیڑی چیز نے تینو دھوکے جمدر رکھیا رب دے معاملے دے اندر رب کریم دے معاملے دے اندر کیوں دھوکے جمدر پہ آ رہا حالا الذی خلقک فسواک فعدلک تیرے رب نے تینو بڑا سونا بنایا تے برابر برابر بنایا فی ای صورت ما شاء رکبک فرمایا جنہیں چاہیا اس صورت دے اندر پیدا کر دیتا کسے نو کاڑا بنا دیتا کسے نو گوڑا بنا دیتا کسے نو چھوٹے قد والا بنا دیتا کسے نو لمبے قد والا بنا دیتا کسے دا نک تکھا بنا دیتا کسے دا نک بھینا بنا دیتا اللہ فرماتے نے جویں چاہیا میں بنا دیتا میرے بندیاں صورتاں میں بنائیاں نے تے سیرتاں تساں بنانیاں نے سیرتاں میں بنائیاں نے سیرتاں تساں بنانیاں نے اللہ دی قسم قرآن و سنت دا سیاق و سباق دس دے صورت پاویں کوجی بھی ہوئے نا بندے دی سیرت سونی ہوئے تے کائنات دا رب نو چیاں کر دیندا اے کائنات دا رب نو بلندیاں عطا کر دیندے کائنات دا رب نو شان عطا کر دیندا اے ادھر ویکھیا جے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے پہ گو قاری صاحب نے آج کوڑی تقریر شروع کر لی ہے کدی کدی کوڑی بھی کرنی چاہیے انشلاح بھی کرنی چاہیے ہاں ماشاءاللہ سنو گے انشاءاللہ تو ویسے میرا انہاں دا وعدہ سی کہ آج تسی دعا ہی کرنی تے ہن انہاں تقریر کرائیے تے ہن برداشت کرے آج توجہ کرنا رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم سچی گسا کر گئے درود پاک بھی نہیں پڑھ دے درود پاک بھی پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم چلو کوئی گل نہیں تھوڑا جا مٹھا پا لینے بن کے تاریکیوں میں سے آ گئے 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 مصطفیٰ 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 آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ میں اس بات نے بار بار جملہ پڑھتا پیا تاکہ تھوڑی توجہ ہوئے تے میں اگلا جملہ پڑھا بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے گود میں ان کو لے کر کہیں ساتھیا گود میں ان کو لے کر کہیں ساتھیا لیجئے حسن کی انتہا آ گئے لیجئے حسن کی انتہا آ گئے مصطفیٰ مصطفیٰ تسا میرے نال بولنا تین واری کہنا مصطفیٰ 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 آ گئے کئی جناب سارے دے سارے 2-2.5 من دے حال دے پہنے چھٹاکی دی زبانی اعلان دے ذرا زبان بھی کھلاؤ بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے کیونکہ اب جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ سارے ادیان لوگوں ختم ہو گئے سارے ادیان لوگوں ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 اللہ دی قسم نینو وقت ہے ساتھ نہ ہوندا میں ساری رات کہندا رہواں بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 آ گئے ان کو دیکھا تو کہنے لگی انبیاء شب معراج ان کو دیکھا تو کہنے لگے انبیاء
मुक्तदी हम सभी मुक्तदा आ गए, मुक्तदी हम सभी मुक्तदा आ गए। मुस्तफा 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 आ गए, मुस्तफा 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 आ गए। सदके जावा कुर्बान जावा अल्लाह ताला ने नबी पाक ने सलाम दी सीरत नु बयान कीता। लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। बड़ी बड़ी गल कर लगा, मेरे पैगंबर दी जात बड़ी आला। नबी पाक ने सलाम नालो सोना पूरी कायनात दे अंदर कोई नहीं, मेरे पैगंबर नालो मुकाम वाला पूरी कायनात दे अंदर कोई नहीं, नबी पाक नालो वध के शान वाला पूरी कायनात दे अंदर कोई नहीं। लेकिन सदके जावा नबी पाक ने सलाम ने मक्के दी सरजमीन ते अल्लाह दी तौहीद दा ऐलान कीता। नबी पाक ने सलाम ने ना ते अपना खसब नसब लोगां दे सामने पेश कीता, ना मेरे पैगंबर ने सलाम ने अपनी सूरत लोगां दे सामने पेश की पेश कीता मेरे पैगंबर ने। आप फरमाते ने फक़द लबिस्तु फीकुम उमरम मिन क़बली। कायनात दे लोगो मक्के दे रहने वाले हो, अज तो पहला मैं तुहाडे अंदर 40 साल गुजार चुकिया। है किसे अंदर जुर्रत मेरी जात दे बारे को गल करे, मेरे किरदार दे बारे को गल करे, मेरी को सीरत दे बारे को गल करे। 40 साल नबी पाक दी जिंदगी ते को बंदा उंगली उठा सकिया नहीं, उठा सकिया। इस वास्ते मेरे बराबर नबी पाक ने सलाम दी सीरत दा भी ये कोई पैगाम है। आइए अपने आप नु संवारिए, किरदार नु सिखा के संवारिए। एक वक्त हुंदा सी ए मुसलमानां दा किरदार हुंदा सी, इन्हां दे चेहरे दी खूबसूरती वजू दे कतरे होया करदे सन। हुण नौजवान मर्द भी नौजवान बीबियां भी अपने चेहरे नु सवारन वास्ते करीमा लगांदियां ने। अल्लाह दी कसम ए जेड़ा मुसनूई हुसन है ना, ए मुंह धोण तो बाद उतर जांदा है, लेकिन जेड़ा वुदू वाला हुसन है ए वुदू करम तो बाद हुसन दुबाला हो जांदा है। ओए मेरे भाइयों, ओ मेरे बुजुर्गों, ओ मेरे नौजवानों, ओ मेरी ओ मां बहनों, आज साडा हाल इस कदर अबतर हो गया है। मुसलमान दी बेटी उन्नी देर तक इन्हू अपने मापियां दे घरों रुखसत नहीं कीता जांदा जिन्नी देर तक ब्यूटी पार्लर दे अंदर जाके 30-40 हज़ार रुपया लगा के ए चेहरे ते कोई जनाब ए करीमा थप के नहीं आ जांदी। ये नौजवान लड़का उन्नी देर तक बारात लेके नहीं निकलता जितनी देर तक ब्यूटी पार्लर तो होके नहीं आ जांदा। एको वजह पहली रात जनाब एक दिन गुजरदा है, अगले दिन जदों मियां बीवी एक दूसरे नु फेस करदे ने ओ ओनु वेख के डरी हुंदी है, ओ ओनु वेख के डर हुंदा है। बाद दफा भुल जांदे ने ए पता नहीं होर ते नहीं कोई आ गया, पहले दिन होर कोई सी ते दूसरे दिन क्योंकि नक्शा ही बदल जांदा है। अल्लाह भला करे ब्यूटी पार्लर वालियां दा ऐसा इन्हां ने निजाम बनाए, अल्लाह दी कसम 98 मॉडल भी 2000 मॉडल बना दे। अल्लाह भला करे इन्हां दा। लेकिन रात ते दुनिया दा मसनूई हुसन है, एक दिन तो बाद चेहरा धोण तो बाद खत्म हो जांदा है, लेकिन सीरत दा हुसन ऐसे बंदा मर भी जांदा है, एक किरदार जिंदा रहिंदे ने। मैं अक्सर कहंदा ना, एक पासे किरदार अबू बकर दा, एक पासे किरदार अबू जहल दा, एक पासे किरदार हजरत बिलाल दा, एक पासे किरदार उमैया दा। उमैया दे किरदार ते 1450 साल बाद भी लोग लानतां पांदे नजर आंदे ने। बिलाल दे किरदार ते 1450 साल बाद भी लोग नारे लगांदे नजर आंदे ने। बंदा मर जांदा है लेकिन सीरत दे किरदार जिंदा रहिंदे। और सवारना दे ते किरदार सवारो। हजरत बिलाल ने किरदार सवारे। आज 1450 साल बाद अजमतां बयान हो रही ने कि नहीं? अल्लाह फिर मनना पैगा, किरदार जिंदा रहिंदा है, सूरतां जिंदा रहिंदियां। कई दफा तुसीं देखिया होगा कई बड़े खूबसूरत बंदे हुंदे ने, उन्हां दे चेहरे अखां तो ओझल हो जांदे ने, लेकिन उन्हां दी सीरत भुलदी, उन्हां दा किरदार भुलदा नहीं भुलदा। अल्लाह अकबर। इस वास्ते मेरे भाई अगर अपने आप नूं रहिंदी दुनिया तक जिंदा रखना चाहना ना, फिर अपनी
سیرت سوار اپنی سیرت نو صاف بنا پکیزہ بنا ستھرا بنا کسے کہن والے نے بڑی سونی گل کیتی ہے اے خوشبو لگا کے کپڑے تے مہکا لیندے ہو مزہ تے تائیں تواڈے کردار دے اندر خوشبو آئے اللہ اکبر اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے لوگاں دے سامنے اپنا کردار پیش کیتا نبی پاک نے صلوات و سلام نے اپنی سیرت پیش کی جی اللہ دی قسم سیرت دی وجہ کر کے لوگ میرے پیغمبر دے قریب آئے میں اکثر کہندا ہوں کائنات دے لوگوں جتنے نال بندے نو پیار ہے بندہ کوشش کر دے او دے قریب ہو جاوے او دے کول بوے او دے نال بیٹھ کے چائے پیے او دے نال بیٹھ کے کھانا کھائے او دی صحبت اختیار کرے او دے نال زندگی دے خوبصورت لمحات گزارے ساڈا معاشرہ جدوں بندہ جدے نال محبت کردے او دے نیڑے ہو جاندے تے جدوں نیڑے ہوندا نا اس تو بعد ایڈا دور جاندا دوبارہ نیڑے لگدا جدوں صورت ویندا نا پھر دا دل کردا یار میں تے کول بواں گپ شپ لاواں ایدی دعوت کراں اینو کھانا کھلاواں جدوں نیڑے آ جاندا نا بس ایک واری نیڑے لگن دی دیر ہے دوبارہ نیڑے لگدا دوبارہ کول آندا لیکن صدقے جاواں میں اپنے محبوب تو صدقے جاواں نبی پاک تو جڑا میرے پیغمبر دے کول آ جاندا سی دوبارہ دور جاندا سی اللہ ویکھیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی سیرت دی گل سناواں کردار دی گل سناواں اے نوجوانوں مال دا ماڑا ہونا بڑی گل کوئی نہیں کپڑیاں دا پرانا ہونا بڑی گل کوئی نہیں رنگ دا کاڑا ہونا بڑی گل کوئی نہیں جناب قد دا چھوٹا ہونا بڑی گل کوئی نہیں ماڑے مکاناں وچ رہنا بڑی گل کوئی نہیں اللہ دی قسم پیڑے لوگاں دے کردار تو اللہ بچائے کردار چنگا کوئی پاویں ککھاں دیاں کلیاں دے اندر بھی رہے تے بندہ ملاں والیاں نالوں چنگا ہے میں تواڈے سامنے مثال رکھاں سیدنا حضرت علی رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک نے صلوات و سلام نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کسے کام دی غرض دے نال کسے جگہ تے بھیجے حدیث دا سیاق و سباق دسنے نبی پاک نے حضرت عبداللہ نو اے مسواک لین واسطے بھیجیے حضرت عبداللہ بن مسعود مسواک لین واسطے درخت تے چڑھے نے ہوا دا چونکا آئے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی پنڈلی تو کپڑا کھٹ گئے این کر کے ماڑیاں پنڈلیاں کمزور جیاں پنڈلیاں چھوٹا جیا قد نبی پاک نے صلوات و سلام دے صحابہ بیان کر دینے اسی بیٹھی ہوندے تے عبداللہ بن مسعود کھڑا ہوندا تے انہاں دا قد برابر ہویا قد تھوڑا جیا چھوٹا جیا قد لیکن کائنات دے لوگوں کردار ایڈا سونے نبی پاک فرماندے نے کسی نے قرآن سننا ہوئے تے میرے عبداللہ کو سنیا کرو قرآن سننا ہوئے تے میرے بلکہ ایک دن نبی پاک بخاری پاک دی روایت ہے آپ تشریف لے کر کے آئے آپ فرماندے نے عبداللہ میں قرآن پڑھ کے سناؤ سونیا میں قرآن پڑھا حالہ تواڈے سینہ پاک تے نازل ہوئے نبی پاک فرماندے نے عبداللہ میرا دل کر دے قرآن تو پڑھتے محمد سامنے بیٹھ کے سنے صلی اللہ علیہ وسلم یار میں گل کرنا چاہنا نبی پاک کسے نو ویکھ ہی لین تے دے واسطے بڑی سعادت دی گل ہے نبی پاک کسے دے کول پئی جانو دے واسطے بڑی سعادت دی گل ہے او تے نصیباں تے کیا کہنے جنوں نبی پاک کہن عبداللہ تو قرآن پڑھتے میں محمد سنا صلی اللہ علیہ وسلم میں کہنا کائنات دے لوگوں اس کاری دی قسمت دے کیا کہنے جرا کاری قرآن پڑھے تے بندہ سامنے بے کے سنے لیکن اس کاری تو صدقے جاواں جڑا قرآن پڑھے تے نبی پاک سامنے بے کے سن رہے نے کردار نہ سیرت میرے پیغمبر صلوات و سلام دے صحابی درخت تے چڑھے نے ہوا دا چونکا آئے این کر کے پنڈلی تو کپڑا کٹ گیا ماڑیاں کمزور پنڈلیاں داغ ہوئیاں صحابہ نے ویکھ کے ہسنا شروع کر دیتا مسکرانا شروع کر دیتا میرے پیغمبر فرماندے نو میرے صحابیوں تسی میرے عبداللہ دا جسم ماڑا ویکھ کے مسکراندے
مسکراندے پے ہو گل یاد رکھیا جے کسے دے کچے مکان ویکھ کے مسکرایا نہ کرو کسے دے گھر دے اندر غربت ویکھ کے اودا مذاق نہ اڑایا کرو کسے دیاں ٹوٹیاں جُتیاں تے پرانے کپڑے ویکھ کے مذاق نہ اڑایا کرو میں انج دے ظالم بھرا وی ویکھے نے میں انج دے ظالم رشتے دار وی ویکھے نے او بھرا جنوں اللہ نے نوازیا سی تے اگے پیچھے ہوندے سن لیکن حالات بدلے حالات ذرا تنگ آ گئے بھرا نال سلام لینا بھی گوارا نہیں کر دے بھرا دا حال پوچھنا بھی گوارا نہیں کر دے بھلا بھرا دی خرید دریافت کرنا بھی گوارا نہیں کر دے اللہ دی قسم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت عبداللہ دیاں ماڑیاں پنڈلیاں ویکھ کے مسکرائے نے آپ فوراً ہی بولے میرے پیغمبر فرماندے ہو میرے صحابہ نہ مسکراؤ میرے عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے میرے عبداللہ دی ایک پنڈلی ایک ترازو دے اندر رکھ دتی جائے تے احد پہاڑ ایک پجڑا ترازو دے اندر رکھ دتا جائے ایک پلڑے دے اندر رکھ دتا جائے احد پہاڑ دا وزن وی قیامت والے دن میرے عبداللہ دی پنڈلی دا مقابلہ نہیں کر سکدا کی پتہ چلیا رب نو صورتاں نہیں چاہیدیاں رب نو کی چاہیدے سیرتاں چاہیدیاں نے سیرت جوانو اپنیاں سیرتاں سنوار لو اپنے کردار سنوار لو نبی پاک نے صلوات و سلام نے اپنی امت نو سیرت دی دتی ہے میرے پیغمبر نے اپنی امت نو کردار ہی دتا ہے چند مثالاں نبی پاک دی سیرت دیاں تواڈے سامنے رکھاں پھر گل مکائیں تفصیلی گل انشاءاللہ پھر کسی موقع تے کران گے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام تشریف فرما میرے پیغمبر صلوات و سلام دی عمر کوئی تقریباً 25 سال دے قریب ہے آپ نے گلے تک نبوت دا اعلان نہیں کیتا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے پیغمبر دا نکاح ہوئے رحمت کائنات نے صلوات و سلام دی دلہن بن کے اما خدیجہ میرے پیغمبر دے گھر آ گئیاں نے تے جناب بار مکے دے بازار دے اندر آواز لگی ہے اسے دسن والے دسیا محمد دے گھر والے ہو اج تواڈے دروازے تے غلیماں شادیاں آئیاں نے رضی اللہ خدا عنہا نبی پاک نے صلوات و سلام دی زوجہ محترمہ ماں دی خدیجہ دوڑ کر کے این کر کے دروازے ول گئیاں نے دروازہ کھولیے حضرت حلیمہ شادیاں نو اندر لے کے آئیاں نے غور کرے اج پیغام ایک دعوت دینا چاہنا سیرت تے کردار تواڈے سامنے رکھنا چاہنا میرے پیغمبر صلوات و سلام نو ویکھ میں آپ نے ویکھیا نا حضرت حلیمہ شادیہ نو جان دیو حضرت حلیمہ شادیہ کون نے جنہ میرے پیغمبر صلوات و سلام دے میرے پیغمبر نو میرے پیغمبر دے بچپن نو ویکھیا آپ نال محبتاں کیتیاں آپ نو اپنا دودھ پلایا رضائی ماں نے میرے پیغمبر صلوات و سلام دی حضرت حلیمہ شادیہ بلکہ سیرت نگارہ لکھیا میرے پیغمبر دی عمر کو 3-4 سال ہوئی نا رحمت کائنات اپنے اے جناب رضائی پراواں نال کھیلن واسطے باہر نکل جاندے شدیدہ حلیمہ شادیاں بے قرار ہو جاندیاں جنی دیر تک واپس نبی پاک نو گھر نہیں سی لے آندیاں انی دیر تک گھر دے اندر آرام نال نہیں سی بیٹھیا کردیاں اج حلیمہ شادیہ 20-22 سالاں بعد نبی پاک نے صلوات و سلام دے گھر آئیاں نے میرے پیغمبر نے ویکھیا رحمت کائنات نے صلوات و سلام نے اپنی چادر بچھا دیتی ہے حضرت حلیمہ شادیہ دے نیچے اوپر سیدہ حلیمہ نو بٹھا دیتا ہے تے امت نو پیغام دیتا ہے وہ کائنات دے لوگوں جڑا نبی اپنی رضائی ماں دا اتنا احترام کر دے اپنی سگی ماں دے بارے دل دے اندر کیسے جذبات رکھدا ہوئے گا اج میں معاشرے دے اندر ویکھیے نوجوان کردار دا ایڈا گندا ہو چکی ہے اپنی ماں نو مندے بولدا ہے اپنی ماں نو گاڑاں دیندا ہے اپنی والدہ نو جھڑکاں مار دے اپنے والد دے نال بدتمیزیاں کر دے اپنے بزرگاں دے نال بدتمیزی نال پیش آندے تسی ویکھیا ہونا پچھلے دنوں حیدرآباد دے علاقے دے اندر ایک نوجوان نے غصے دے اندر آ کے ماں دی گردن تے چھرا چلا دیتا ہے اللہ اکبر اللہ ہائے اللہ میری توبہ اس قدر کردار دا گندا ہو گیا اج دا نوجوان اے دے ہتھوں دی ماں وی محفوظ کوئی نہیں حالاں اج جس مقام تے بھی موجود ہے جس کرسی تے بیٹھا ہے جس عہدے تے بیٹھا ہے جس مقام دے اندر بیٹھا ہے اس دکان تے بیٹھا ہے جیڑیاں بھی اللہ نے عزتاں
عزتاں کیتیاں نے اے ماپیاں دی وجہ کر کے نو عزتاں ملیاں نے اینو مقام ملیا اینو اے والدین دی وجہ کر کے ملیے اوے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکراں نو کہنا اے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم ساری اپنے تو نوکراں نو کہنا اے اللہ نے دتا جو جو تیرے کنٹرول اللہ نے دتا جو جو تیرے کنٹرول تیری کامیابی وچی ماپیاں دا رول تیری کامیابی وچی ماپیاں دا رول گھر وی آباد تے زندگی وی شاد گھر وی آباد تے زندگی وی شاد رب دے علاوہ نہ تو کسے دا محتاج رب دے علاوہ نہ تو کسے دا محتاج دنیا تے ملے آجو تینو پروٹوکول دنیا چ ملے آجو تینو پروٹوکول تیری کامیابی وچی ماپیاں دا رول تیری کامیابی وچی ماپیاں دا رول ماپیاں نو کسے وی شے نال تولی نا انہاں اگے کدی وی تو کوڑے بول بولی نا ماپیاں نو کسے وی شے نال تولی نا انہاں اگے کدی وی نا کوڑے بول بولی نا ماپے ٹر گئے تے اے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے مٹھے مٹھے بولے تیری کامیابی وچی ماپیاں دا رول ماپیاں دا رول نبی پاک نے اپنی رضائی ماں دی قدر کی تھی پر نوجوان اپنی سگی ماں دی قدر کردا سگی ماں دا احترام کردا حیا نہیں کردا بے حیا ہو گیا بشر اینو ساری جان دی حیا ہے لیکن ماں دی حیا ماں دا حیا کوئی نہیں ایڈا بد کردار ہو گیا میں کہنا وا اللہ دی قسمیں بندہ نمازی ہے تہجد گزار ہے عمرے کردا تلاوتاں کردا ہے حافظ قاری ہے امام ہے دیندار ہے اگر وہ اپنی ماں دا نافرمان ہے اودے نال وڈا بد سیرت تے بد کردار کوئی نہیں اور جڑا اپنے ماں باپ دی قدر نہیں کردا جنوں اپنے ماں جمع ڈالے آندا احساس نہیں اودے نال وڈا بد کردار کوئی نہیں اسلام نے صرف نماز نہیں سکھائی اسلام نے صرف عبادت نہیں سکھائی اسلام نے صرف حج عمرہ نہیں دسیا اسلام نے حقوق العباد بھی دسیا حقوق العباد کے معاملے کے اندر کیسا کردار پہلی صف دا نمازی ہے نماز جماعت نال پڑھدا ہے تہجد بھی پڑھدا ہے اشراق بھی پڑھدا ہے لیکن اپنے ماں باپ نال اچھا رویہ نہیں رکھدا او دے نال بد کردار انسان کوئی تے اگر بندہ با کردار ہے اللہ اکبر اللہ اس مثال سنو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے میں ویکھیا میرے عارشہ دے قرآن پڑھن دیاں آوازاں جنت دے اندر آندیاں پیاں نے نبی پاک نے صلوات و سلام فرماندے نے آغا میرا عارشہ اپنے ماپیاں نال بڑا اچھا سلوک کر دے اپنی ماں نال بڑے اچھے طریقے نال پیش آندے کردار چنگا کوئی بندہ زمین تے بے کے قرآن پڑھ دے قرآن پڑھن دیاں وعداں اللہ دے جنت دے اندر سنائی دے دیا نے اگر کردار چنگا نہ ہوئے پھر پاویں عبادت گزار ہوئے پاویں تہجد گزار ہوئے اللہ دی قسمیں رب دے کردار نو پسند نہیں کردا مشہور واقعہ مثال دے کے مختصر جی مثال دے کے سمجھاواں دا جریج ولی نو جان دیو اللہ دا ولی ہے تے پکا ولی ہے رجسٹرڈ ولی ہے ہر وقت اللہ اللہ
کردا رہندے بنی اسرائیل دا جریج ولی ایک دن نماز پڑھدے پے نے ادھر ماں نے آواز دتی جریج میری گل سننا ایک پاسے نماز دے دوجی پاسے ماں دی آواز دے انہیں کیا نماز مکمل کر لواں پھر ماں دی گل سن لینا اللہ نماز مکمل ہوئی نہ واپس مڑ گئی ہے دوسرا دن ہویا اندہی مندر بن گیا نماز دے اندر مائی جریج میری گل سن لے لیکن جریج اپنی نماز دے اندر مستے رب دے نال گلاں کردا پے ادھر نماز دے ادھر بھی دی آواز دے گل یاد رکھے اج جوانو ماپے زندہ نے انہاں دیاں آوازاں تے لبیک کہہ لیا کرو انہاں دیاں گلاں سن کے دوڑ کے ماں باپ دے کول آ جایا کرو انہاں دے ایک جملے دی قدر کر لیا کرو ماپے ٹر گئے تے مٹھیاں بولیاں نو لب دے پھرو گے ماں باپ ٹر گئے اے آوازاں نو ترستے پھرو گے اللہ کو پتہ نہیں کیڑے ویلے انہاں محبتاں تو محروم ہو جائے گا پتہ نہیں کیڑے ویلے نہ شفقتاں تو محروم ہو جائے گا پتہ نہیں ایڈا بڑا جناب سائے دار درخت کیڑے ویلے تیرے سر تو اٹھ جائے تے دھوپ دے اندر لگا پھر تینوں کو پوچھن والا کوئی نہ ہوئے اج بڑے جناب تڑلے نل کے نہ مینوں کون پوچھن والا ہے مینوں کون پوچھن والا ہے میں جوان ہاں میں طاقتور میں جو مرضی کراں مینوں کیڑا کو پوچھن والے اوے تیرے ماپے تینوں پوچھدے نے انہاں دیاں گلاں دا غصہ نہ کریا کر اے تیرا بھلا ہی سوچدے نے ماپے غصے دے اندر بھی گل کردے نے تے اپنے بچیاں واسطے خیر خائیاں کردے نے اللہ اے جریج ولی نے 3 دن ماں دی آواز ول دھیان نہیں کیتا صرف 3 دن کنے دن 3 دن تے ماں پریشان ہو کے کہندی ہے جا جریج انی دیر تک تینوں موت نہ آئے جنی دیر تک ایک بدکار عورت دا منہ نہ ویکھ لویں ماں دی زبان وچوں نکلے جملے ڈائریکٹ اللہ دے عرش نو جا کے لگ دے جے ماں دیاں دعاواں لیا کرو بد دعاواں نہ لیا کرو ماپیاں دیاں دعاواں بندے نو تار دیندیاں نے تے ماں باپ دیاں بد دعاواں بندے نو اللہ دی قسم تباہ و برباد کر دیندیاں نے اے ہے اللہ دا ولی پر ماں دی بد دعا لے بیٹھا ہے اللہ اکبر اللہ اونج بڑا کردار چنگا ہے پر ماں دے حوالے کردار اچھا کوئی نہیں اللہ اکبر اللہ ہن اللہ نے ماں دیاں بد دعاواں قبول کیتیاں نے ایک عورت آئی ہے آگے کہندی ہے جریج آجا میرے نال گناہ کر لے آجا میرے نال برائی کر لے اللہ اکبر اللہ کہندا بی بی چلی جا مینوں اللہ کولوں ڈر لگدا ہے یار ویکھو نا اتنے نال وڈا کردار والا کون ہو سکدا ہے عورت آپ آ کے گناہ دی دعوت دیندی پئی ہے لیکن رب تے کولوں ڈردا پے اے تو پتہ چل دے اللہ دا پکا ولی سی اللہ دا رجسٹرڈ ولی سی گناہ دے نیڑے نہیں جاندا پیا دعوت گناہ دیندا پیا عورت دعوت گناہ دیندی پئی ہے تے مومناں دا کردار اے کوئی ہوندا ہے جدوں بد کرداراں دعوت گناہ دین تے دعوت گناہ قبول نہیں کردیاں بلکہ رب کولوں ڈردیاں نے تے جدوں بندہ رب کولوں ڈر جاندا ہے کائنات دے لوگوں پھر کائنات دا رب اپنے بندیاں دے کنڈ نہیں جے لگن دیندا غور کریا جے توجہ کریا جے اے جڑی دنیا ایتھے ایک محبت دی دعوت دینا چاہنا وا اللہ اکبر اللہ کدی وی دنیا دے پیچھے لگ کے اپنی سیرت نہ بگاڑنا اینے جناب بی بی نو ٹھکرا دیتا ہے بی بی چلی گئی ہے اینے جا کے بکریاں دے چروائے نال بدکاری کیتی ہے اس زمن دے اندر ایک بچہ پیدا ہوا لوگاں کہا بی بی تیرا تے نکاح کوئی نہیں ہویا اے بچہ کتھوں لے کے آ گئی ہے اینے کہا اے بچہ فلاں جڑا صوفی عبادت کردا پے او بچہ ہوتا ہے اینا دوڑ دے آئے اینا آکے اللہ دے ولی نو مارنا شروع کر دیتا اے جناب اینا خیمہ اکھاڑ دیتا ہے معبد خانہ گرا دیتا ہے ماری جان دینے تے کندر نالے اپنے آپ تو عبادت گزار تے اللہ دا ولی شدمانے نالے جدے کام کردہ پہ وہ کہتا ہے یار کچھ تے دسو میری غلطی کی ہے اینا ساری گال سنائی نا کہنے لگے اس بی بی نو بلایا جائے تے بچے نو بلایا جائے بی بی نو ملی آندہ گیا تے بچے نو ملی آندہ گیا جریج ولی تے پیڑ تے ہاتھ رکھ کے یا کوئی چھڑی لگا کے کہنے نو بچے آؤ اللہ تے نام تے دسنا تو کدا بچائیں اللہ نے سب بچے نو قوت تے کوئی آئی دیتی ہے بچہ بول کر کے کہندے میں جریج دا بچہ نہیں بلکہ فلاں بکریاں دے چروائے دا بچہ ماں اللہ اکبر لوگ معافیوں منگن لگے جریج ساڑھے کڑو غلطی ہو گئی ہے سانو معاف کر دے حضرت
حضرت جریج کہندے نے معافی منگن دی لوڑ کوئی نہیں مینوں پتہ لگ گیا مینوں میری ماں دی بد دعا لگ گئی ہے کی پتہ چلیا بندہ بھاویں تہجد گزار بھی ہوئے تے ماں باپ دے حوالے دا کردار چنگا نہیں تے دیاں تہجداں دا بھی مل پینا ایتھے ماں باپ نو الٹے لفظ بولنا ایسے ایسے لفظ کئی بد نصیب ماپیاں نو بول دینے کسے عام بندے نو بھی بندہ بولے تے بولن لگیا شرم آندی اللہ دی قسم میں اپنے کناں نال لفظ سنے نے ایک بدبخت کہندا ہے ساڈی ماں نہیں ہے ڈین اے ماں نہیں ساڈی ڈین اللہ جس بیٹے دی زبان وچوں ماں دے بارے اے لفظ ہون او دے نال بڑا بد کردار ہو سکدا او دے نال بھڑے کردار والا ہو سکدا نہیں ہو سکدا کردار سنوارئے سیرت سنوارئے میں ایک رشتے تے مثال دیواں قرآن و حدیث دی اللہ دی قسم میرے دماغ دے اندر درجنوں حدیثاں نے اور ایسیاں بھی حدیثاں موجود نے جنہاں انہاں رشتیاں دی قدر نہیں کیتی اللہ تعالی نے انہاں نو کیویں ذلیل تے رسوا کیتا آئیے اپنے کردار نو سنوارئے کس بھی شعبے دے اندر اپنا سونا کردار پیش کر اپنی صورت بھی سونی بڑا سیرت بھی سونی بڑا تیری صورت بھی سنت دے مطابق ہونی چاہیے تیری سیرت بھی سنت دے مطابق ہونی چاہیے جدو سیرت تے صورت سنت دے مطابق لے کے جائے گا اللہ دی قسم کل قیامت دا دن ہوئے گا نبی پاک اپنے ہتھاں نال تینوں حوض کوثر پلا کے جنت دے اندر نال لے جائے کی خیال ہے آج تو بعد انشاءاللہ سیرت سوارنی انشاءاللہ کریمہ چھڑ دینیاں کریمہ اخلاق دی کریم استعمال کرنی کوئی انشاءاللہ تلاوت دی کریم استعمال کرنی عبادت دی کریم استعمال کرنی وضو دی کریم استعمال کرنی اخلاقیات دی کریم اللہ دی قسم جدو انجدہ کردار ہوئے گا میں ایک آخری واقعہ بیان کراں بات ختم کراں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دی مسجد نبی میرے پیغمبر دی مسجد اللہ تانوں لے جائے مسجد نبی دے اندر ماشاءاللہ قاری صاحب آئے نے تادے اللہ دی قسم اے آئے نے تے اسی بے قرار ہو گئے ہیں کیونکہ 3 مہینے ہوئے نے میرے خیال مینوں آیا تے دل کردا ہے اللہ ایسے سال ہی لے جائے او آمین کیڑا کو مشکل ہے کتنے دن رہ گئے اس سال دے 17 دن رہ گئے 17 دن رہ گئے ایسے سال دے اندر لے جائے رب دے کے کیڑا مشکل ہے اللہ تانوں سارے نوں لے جائے اچھا انج دا وی تے ماحول بن سکدا ہے جویں ایویں بیت اللہ دے شین دے اندر بیٹھے ہوئی اینڈی مسجد نبوی دے شین دے اندر میں گیا نا اس دفعہ تے مسجد نبوی دے 8 نمبر گیٹ دے سامنے حاجی عطا الرحمان صاحب ملا پور والے اینج بیٹھے سن تے مینوں ملے نا کہنا کہ قاری صاحب بڑا دل کردا سی جویں اوتھے اکٹھے ہونا ایتھے بھی اکٹھے ہوئیے اللہ نے اوتھے بھی اکٹھیاں کرا دتے رب تعالی جتھے چاہے ملا سکدا ہے دعا کرو خاں اللہ جویں ایتھے اکٹھے اپنے گھر بھی اکٹھیاں کرے اللہ مسجد نبی تے شین دے اندر بھی اکٹھیاں کرے تے اللہ جنت دے اندر بھی اکٹھیاں کرے اللہ مسجد نبی صدقے جاواں او مسجد جتے بندہ ایک نماز پڑھدا ہے صحیح حدیث دے مطابق 1000 نماز دا ثواب ملدا ہے او مسجد نبی گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے جتوں مسجد نبوی ویکھی سی لو ٹھر کے میرے سینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاک میں کھندے نے سو رب دی خاک میں کھندے نے دل و حسد بغض تے کینے دے گلیاں اندر ٹر ٹر کے
اساں کیتے نظارے مدینے دے اور بڑا پیار والا جملہ میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قرآن دے آیا میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیث آیا ہے میرے نبی دی شان نرالی ہے اما ایشا نے فرمایا ہے کستوری نالوں آلہ لے کستوری نالوں آلہ لے جو قطر نبی دے پسینے دے گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے نظارے مدینے دے اللہ دی قسم منظر سامنے آ گیا مدینے دی کو رات کھندی محفل رات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی مدینے دی کو رات کھندی محفل رات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی صدیق نگیب کھندے آقا خطیب کھندے محفل چ بیٹھے ہوئے ساڑھے جے غریب کھندے بلال نو ویکھنے دی ساڑھی وی اوقات کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی اور آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے آقا جی امام کھندے پیچھے اے غلام کھندے فجر دی نماز کھندی مدنی دی آواز کھندی مسجد نبوی وچ کھڑی او جماعت کھندی اکھیاں دے سامنے مدنی دی ذات کھندی مسجد نبی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسجد اس مسجد دے اندر ایک بی بی رنگ کالا دیا رنگ کالا رنگ کالا جیا لیکن مسجد نبی دی صفائی کریا کر دی اے بی بی اللہ نو پیاری ہوگی بندہ کردار دا چنگا ہونا چاہیے شکل پاویں جویں دی ہوئے رنگ پاویں گورا ہوئے تے پاویں کاڑا ہوئے شکل جناب پاویں جویں دی بھی ہوئے کردار سونا ہونا چاہیے سیرت سونی ہونی چاہیے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندا امراتن سودا اس عورت دا رنگ اس عورت دا رنگ کالا کالے رنگ دی بی بی فوت ہوگی صحابہ نے سمجھیا نبی پاک آرام کرنے عام بی بی ہے کیڑی گل دفن کر دینے رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم نو کچھ دن بی بی نظر نہ آئی آپ فرماندے نے میرے صحابہ مینوں عورت نظر نہیں آ رہی او کالے رنگ دی بی بی نظر نہیں آ رہی میرے پیغمبر دے صحابہ کہندے سونے او تے رات دے خندیرے دے اندر فوت ہوگی اسی اودا جنازہ پڑھ کے تدفین کر دتی فرمایا میرے صحابہ لے چلو مینوں اس بی بی دی قبر تے لے چلو رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم قبرستان گئے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھی ہے یا اس بی بی واسطے دعا کی ہے پتہ چلے آؤ جڑا بندہ کردار والا ہے اور رب دی نظر دے اندر وی چنگا تے رب دے رسول دی نظر دے اندر وی چنگا تے میں گل نہ سناواں تے نہ انصافی ہوئے گی میرے پیغمبر دے کسے صحابی نے ماڑے جے کمزور جے پنڈ دے رہن والے دیہاتی سن ظاہر بن خرام رضی اللہ عنہ میرے پیغمبر واسطے تازے پھل توڑ کے لے آندے تازیاں سبزیاں لے کے آندے اے نبی پاک واسطے تحفے لے کے آندا نبی پاک نو تحفہ دیا کر دے ایک دن رحمت کائنات نے صلی اللہ علیہ وسلم دے صحابی مدینہ پاک دے بازار دے اندر آوازاں لگا رہے لوگو سبزی لے لو سبزی بیچدا پیا اے جناب شہری اصول تو نہ واقف نبی پاک دا صحابی دے
دیہات دے رہن والا پنڈ دے رہن والا ادھر نبی پاک بھی مدینہ پاک دی گلی دے اندر نکلے نے میرے پیغمبر دے کناں دے اندر اپنے اس دیہاتی صحابی دی آواز پئی نا نبی پاک نے دے ول جانا شروع کر دیتا اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے لوگوں کردار چنگے ہونے چاہیے نے صورت پاویں جویں دی وی ہوئے رحمت کائنات نے صلوات و سلام اگے بڑے نے نبی پاک نے صلوات و سلام نے ذاکر بن کرام دی کنڈ دے پیچھوں جا کے حضرت ذاکر دیاں اکھاں تے ہاتھ رکھ دیتے اللہ اکبر ہائے میں صدقے جاواں کیا منظر ہوئے گا ماڑا جیسا بھی کمزور جیسا بھی اور حدیث پاک دے اندر الفاظ نے رنگ بھی ایڈا کو سونا نہیں نین نقش بھی ایڈے سونے نہیں تے میرے پیغمبر نے نا اکھاں تے ہاتھ رکھ دیتے تے صحابی نو میرے پیغمبر دے ہتھاں دی ٹھنڈک محسوس ہوئی ہائے اور حدیث پاک دے اندر آندا ہے صحابی فرماندے نے ریشم نالوں بھی نرم و نازک نبی پاک دے ہاتھ آپ دے ہتھاں اندروں خوشبو آیا کر دی سی ایک صحابی فرماندے نے نبی پاک علیہ السلام نے چھوٹے ہوندیاں میرے چہرے تے اے رخسار دے نا محبت نال ہاتھ رکھیا میں اج بھی محبوب دے ہتھاں دی ٹھنڈک محسوس کرنا ایڈے بابرکت ہاتھ نبی پاک علیہ السلام دے نبی پاک نے اکھاں تے ہاتھ رکھے صحابی سمجھ گئے اپنی کانڈ نہ نبی پاک دے سینے نال لگانی شروع کر دیتی جن میں بندہ سمجھ جاندہ نا تے صحابی نے پیچھے ہونا شروع کر دیتا صحابی دی کانڈے تے نبی پاک دا سینہ ہے علم نشرح لکا صدرک ایڈا سونا سینہ اور جڑا حسد تے بغض تو پاک سینہ او سینہ جدے بارے اللہ فرماندے نے علا قلبکا لتکون من المنذرین جس سینے تے اللہ نے قرآن پاک دے 30 پارے نازل کی تے صحابی دی کانڈ نبی پاک دا تے نبی دا شہر ہائے سونے دا سینہ بھی سونا وسینہ بھی سونا تے مدینہ بھی اللہ اکبر اللہ میرے پیغمبر دے صحابی نے اپنی کانڈ نبی پاک دی تو نبی پاک دے سینے نے لگائی تے آپ فرماندے نے کون ہے جڑا اس غلام نو خریدے گا صحابی کہندے نے سونے ہوں مینوں بھلا کنے خریدنا ہے رنگ بھی کالا جیا اوویں بھی ماڑا جیا میرے پیغمبر فرماندے نے اوے ظاہر لوگاں دی نظر دے اندر تیری قیمت نہیں ہونی رب دی نظر دے اندر بھی تیری بڑی قیمت ہے رب دے رسول دی نظر دے اندر بھی بڑی قیمت ہے رب صورتاں ویندا رب صورتاں ویندا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک شکلاں رب نے بنائیاں نے کردار اسی بنانے سیرت اسی بنانی ہے آئیے اپنی سیرت نو سواریے دینی اعتبار نال وی اخلاقی اعتبار نال وی ہر اعتبار نال مسلمان دے کردار دے اندروں خوشبو آنی چاہیے مسلمان دا کردار سجیا سمریا نظر آنا چاہیے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے جی حکم اچھا اچھا کیوں بھی سنائیے سکے دے نہیں بیٹھے نبی دا زمانہ خندہ بخت سہانا خندہ حسن و حسین دا سامنا خندہ لگنا نہیں سننا چاہتا اچھی کو سبحان اللہ اچھا میں نا 2 سال پہلے ایک کلام پڑھیا سی تے تواڈے پنڈ تو آغاز کیتا بڑا وائرل ہویا میرا دل کردا ہے اج میں تانوں ایک نواں کلام سناواں بالکل میں بس ایک واری ڈبہ کھولیا دوسری واری کھولنے لگا سناواں رحم اپنا کو سبحان اللہ سونے خیر البشر کی تا ٹکڑے کمر آیا چل کے شجر واقعہ شان گئے واقعہ شان گئے سناواں پورا سنو گے
ماشاءاللہ اگیلے صاحب انہاں دے میں جلسے تے نہیں سی آیا محبت ہے نا ویکھ لو نعرے لا رہے ہیں اللہ انہاں دی محبت سلامت رکھے سونے خیر البشر کیتا ٹکڑے کمر آیا چل کے شجر واقعہ شان گئے واقعہ شان گئے آمینہ دا جگر اتنا گئے تاجور آیا چل کے شجر واقعہ شان گئے واقعہ شان وہ جدہ لوگوں نومبر معطر بدل برکتاں والا ہے لو آبے داغن اگلیاں چومی چشمے گے جاری تھی دل عظمتاں والا ہے عبداللہ دا چن جد ہووے ایک امر ہووے اتنا اثر جد ہووے ایک امر ہووے اتنا اثر آوے چل کے شجر واقعہ شان گئے واقعہ شان ہے تو سامنے نلکنا واقعہ شان ہے سونے خیر البشر کیتا ٹکڑے کمر آیا چل کے شجر واقعہ شان گئے واقعہ شان ایک اشارے تے پتھر میں بھجتے آوڑ ہاتھ اٹھاوے تے بادل برستے آوڑ ایک اشارے تے پتھر میں بھجتے آوڑ ہاتھ اٹھاوے تے بادل برستے آوڑ قبلہ کعبہ بناون دا خیالہ بنج فیصلے آسمان تو اترتے آوڑ نماز دے ہی اندر پھر روح انور آکے رب اکبر واقعہ شان گئے واقعہ شان گئے واقعہ شان سونا منگے تے ابن خطابہ بنج بن کے سائیں دئی دعا دا جواب بنج او سونا منگے تے ابن خطابہ جائے بن کے سائیں دی دعا بن کے سائیں دی دعا دا جواب آ جائے نعرہ تکبیر دی کوئی آواز بلند دین اسلام سے انقلاب آ جائے ہر گلی گھر نگر آیا آیا عمر ہر گلی گھر نگر آیا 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 عمر ہر گلی گھر نگر آیا آیا عمر ہر گلی گھر نگر آیا آیا عمر ہر گلی گھر نگر آیا آیا عمر مرچایا کفر واقعہ شان ہے واقعہ شان گئے سونے خیر البشر کیتا ٹکڑے کمر آیا چل کے شجر واقعہ شان آخری جملہ اس کلام دا بڑا بڑا جملہ دے ہون تک جڑا نہیں بولے انشاءاللہ تڑپ کے کہے گا سبحان اللہ مشکو عمر تو ود کے پسینہ سونا وزقا مکھ علم نشر سینہ سونا مشکو عمر تو ود کے پسینہ سونا وزقا مکھ علم نشر سینہ سونا روزے اتغر سلاباں دی برسات گئے شہراں وچوں ہے عالم مدینہ سونا اے مشکو عمر تو ود کے پسینہ سونا وزقا مکھ علم نشر سینہ سونا روزے اتغر سلاباں دی برسات گئے شہراں وچوں گئے آلہ مدینہ سونا او روزے انور جد پیندی نظر او روزے انور جد پیندی نظر سینہ جاندا اے ٹھر واقعہ شان ہے واقعہ شان گئے سونے خیر البشر کیتا ٹکڑے کمر آیا چل کے شجر واقعہ شان گئے آمینہ دے جگر آمینہ دا جگر اتنا گئے تاجور آیا چل کے شجر واقعہ شان گئے ہونٹ میرے
آقا دے تے چہرہ حسین دا یار حسین پاک دا ذکر تے ڈیٹلی سبحان اللہ پھلاں دیاں گندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی گندی دنیا پھیل پھلاں دیاں گندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی گندی دنیا پھیل دنیا تے دو پھلیں جدے نے جو میرے نبی دا چین ایک پھل دا نام غسن یارو دوجے پھل دا نام حسین ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا آقا دیاں کندیاں تے جدوں بندے کھونگے آقا دیاں کندیاں تے جدوں بندے کھونگے ویکھ ویکھ یار اسغاب کہندے کھونگے آقا دیاں کندیاں تے جدوں بندے کھونگے ویکھ ویکھ یار اسغاب کہندے کھونگے زلفاں حضور دیاں سیرہ حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا اما ڈیدی فاطمہ تے بابا سونا علیے ہاشمی خاندان شانی اچھی ملیے اما ڈیدی فاطمہ تے بابا سونا علیے ہاشمی خاندان شانی اچھی ملیے اچھائے کرنا اچھا تیرا حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا آخری دو جملے پھر دعا کریے میرے سجدے پاسے بھی ابو بکر بیٹھے نے کھپے پاسے تواڈی مسجد امام مولانا ابو بکر بیٹھے نے تے مجمع دے اندر بھی کئی ابو بکر بیٹھے ہون گے تے جدے امام دے اندر حضرت ابو بکر نہیں او مومن کوئی نہیں حضرت ابو بکر دی عظمت دے دو جملے پڑھیے تے گل مکائیے صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ نبی نال ویکھو کتنا بلند صدیق دا یارانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ پڑھو نا صدیق دی صداقت نو جان دا لمبی چوڑی گل کوئی نہیں ایک جملہ سنانا ہے اگر تسی بولے تے دوسرا نہیں تے ایک ہوتے بس صدیق دی صداقت نو جان دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ خلیفہ بلا بس یار خلیفہ بلا فضل ہے رب دا بڑا فضل گئے
خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل گے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جاندا لا حضرت صدیق اکبر دا نعرہ ابو بکر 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 زندہ باد زندہ باد جیڑا حق نہیں مندا خیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راہ دی عمر دا منکر گئے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تاں وت سچ زمین تے نہیں آیا صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی بڑا وڈا جملہ بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے بیٹی صدیق دیئے بیوی حبیب دیئے ویکھو نبی دا خادم صدیق دا گھرانا صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ رضی اللہ تعالی ہاں جی فوج شدگان واسطے دعا کرنی اللہ انہوں دی مغفرت فرمائے شیخ الحدیث جامعہ سلفیہ فیصل آباد ولی الرحمن حضرت مولانا شیخ عبدالعزیز علوی رحمت اللہ تعالی رحمت واسعہ کل اللہ نو پیارے ہو گئے اللہ انہوں دے درجات بلند فرمائے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے میرے پاس دو ساتھی بیٹھے نے فرمائش کر رہے ہیں چلو پوری نہیں دو جملے سنا دینا سورت جگان سونی سیرت قرآن لوگوں اجا میں چھبی آلے اندر بھی صدقے جاواں ایکو ٹکٹ ویچے ڈبل مدا لیندے جے فرمیشاں پوریاں کرانیوں نے فرمیشی پروگرام رکھ لیا کرو تقریر دا الگ فرمیشی الگ ہے چلو سورت جگانو سونی سیرت قرآن لوگوں فلکوں فرشتے آئے بن کے دربان لوگوں آمینہ دا بیٹا علی موٹے تے کملی کالی ختم نبوت والی رب تو غیشان پالی جس تے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جگانو سونی سیرت قرآن لوگو رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے آقا نو مسلح دے کے بڑھایا امام لوگوں
सूरत जगानो सोनी सीरत कुरान लोगो सूरत जगानो सोनी। दो जुमले अजमत बाप दे तैनू रब दियां जिन्नियां अतावां ने तेरे पिछे प्यो दियां दुआवां ने। तैनू रब दियां जिन्नियां अतावां ने पिछे तेरे प्यो दियां दुआवां। दर दर ते तू रुल जाना सी तेरे जुर्मां अगे आना सी। दारी दर ते तू रुली जाना सी तेरे जुर्मां अगे आना सी। ओ तेरे सिर तो जो टलियां बलावां ने पिछे तेरे प्यो दियां दुआवां। तैनू मिलियां कोठियां गड्डियां ने नाले मिलियां शाना वड्डियां ने। ओ तैनू मिलियां कोठियां गड्डियां ने नाले मिलियां शाना वड्डियां ने। लोकी तकदे जो तेरियां रावां ने। लोकी तकदे जो तेरियां रावां ने पिछे तेरे प्यो दियां दुआवां ने। तैनू रब दियां जिन्नियां बड़ा सेक खुंदा जे वछोड़ियां दी अग दा मापे टुर जानते फिर पता लगदा फिर पता लगदा। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं मापियां दे मिठड़े बोलां दा जवाब नहीं। प्यार भावें कट्ठा कर तू सारे जागी दा मापे टुर जानते फिर पता लगदा फिर पता लगदा। बड़ा सेक हुंदा जे विछोड़ियां दी अग दा मापे टुर जानते फिर पता लग। रब्बिर रहमुहुमा कमा रब्बयाना सगीरा। जितने भी साडे प्यारे फौत हो गए अल्लाह सब दी मगफरत फरमाए। ए मेरा बेटा फिदाउर रहमान एदे नाना जान कल प्यारे अल्लाह नु प्यारे हो गए अल्लाह उन्हां दी मगफरत फरमाए। ए मेरी बेगम दे चाचू अल्लाह नु प्यारे हो गए अल्लाह उन्हां दी मगफरत फरमाए जन्नत विच जगह दे। इसी तरह साडे जामिया दे शेखुल हदीस साहब अल्लाह उन्हां दी मगफरत फरमाए। और इस गांव दे जितने मुआहिदीन फौत हो गए अल्लाह सब दी मगफरत फरमाए। मौलाना जैद साहब तशरीफ लेके आए अल्लाह इन्हां दा आना कबूल फरमाए। चौधरी खलील देओ साहब आए अनस भाई आए चौधरी मोहम्मद अनवर साहब तशरीफ एहसान आया और दीगर जितने अहबाब आए अल्लाह सब दे अपनी रहमत फरमाए। मेरा बेटा फिदाउर रहमान और मेरे भतीजे इनामुर रहमान और साद महमूद अल्लाह इन्हां दी जिंदगियां दराज फरमाए और अपने मां बाप दी अखां दी ठंडक बनाए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक वसल्लिम वसल्लि अलैहि। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना व क़िना अज़ाबन नार। रब्बना ज़लमना अनफुसना व लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना ज़लमना अनफुसना व लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। रब्बना ज़लमना अनफुसना व लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। या अल्लाह पाक साडे छोटे बड़े सगीरा कबीरा गुनाह माफ फरमा। या अल्लाह पाक साड़ियां गलतियां कोताहियां तो दरगुजर फरमा। या अल्लाह साडे बीमारां नूं शिफा अता फरमा। मेरे अल्लाह जिन्हां तेरे बंदियां अज दे इस प्रोग्राम नूं तरतीब दिता बिलखसूस भाई दिलावर साहब इन्हां दे बरादरान बाबर साहब और भाई जाफर साहब और दीगर इन्हां दे बरादरान इन्हां दे वालिद गिरामी अल्लाह इन्हां दे रिज़्क माल जान दे अंदर बरकतां रहमतां दा नज़ूल फरमा। भाई आज़म साहब भाई इबरार साहब और इस तरह डॉक्टर अनवर साहब और मस्जिद दी दीगर इंतजामिया नमाजी जमाती अहबाब या अल्लाह मैं इन्हां दे नाम नहीं
نہیں جاندا تو نام ہی جاننا ہے انہاں دے دلاں دیاں نیک مراداں بھی جاننا ہے سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما سب دیاں نیک تمناواں پوریاں فرما میرے اللہ انہاں دے اندر کو مریض بیٹھا ہے تے شفا کامل عاجل عطا فرما مقروض بیٹھا ہے تے قرض اتار دے یا اللہ کو بے اولاد بیٹھا ہے تے نیک سال نرینہ اولاد عطا فرما شاہ تو سکیاں ٹہنیاں نوی ہریاں کر چھڑنے اللہ بے اولاداں نیک سال نرینہ اولاد عطا فرما میرے اللہ جنہاں نو اولاداں تا کیتیاں ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ انہاں دیاں قبراں نو تحد نگاہ فراق فرما یا اللہ کروڑ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرما رب ارحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ اس مسجد جتنے نمازی جماعتی احباب اس دنیا تو چلے گئے سب دی مغفرت فرما سب دیاں قبراں نو جنت دے باغ بنا یا اللہ میں طالب علم نے جو سبق سنایا برادر اکبر حضرت قاری صاحب نے جو خطاب فرمایا اللہ ان ساڈا بیان کرنا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ جنہ تیرے بندے آج دی اس بزم نو سجایا وقت صرف کیتا پیسہ خرچ کیتا اللہ ادے بدلے دے اندر دنیا تے چوڑیاں پر کے رزق حلال عطا فرما آخرت دے اندر اللہ جنت دیاں کوٹھیاں عطا فرما سونے دے ہتھوں عہدے کوثر نصیب فرما آپ دی قیادت دے اندر کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما یا اللہ ساڈے جتنے بھی اے پیارے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے بچے جوان بزرگ ماما بہنا انہاں دے اندروں یا اللہ جنہاں گھراں دے اندر لڑائیاں نے امن پیدا فرما بھرا لڑے نے صلح کرن دی توفیق عطا فرما میاں بیوی دا اختلاف یا اللہ اتفاق پیدا فرما بچے ماپیاں دے نافرمان نے یا اللہ ہدایت نصیب فرما یا اللہ جنہاں گھراں دے اندر بے برکتیاں نے یا اللہ ساڈے گھراں نو اپنی رحمتاں دی لپیٹ دے اندر لے لے یا اللہ ساڈے گھراں نو سکون نال بھر دے خیر نال بھر دے برکتاں نال بھر دے اللہ ساڈا خاتمہ بالخیر فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ شامی مجاہدین دی مدد فرما یا اللہ اسرائیل دے یہودی گنڈیاں نو تباہ و برباد فرما عالم اسلام دی مدد فرما یا اللہ کفر نو نیست و نابود فرما حرمین شریف احمدیاں حفاظتاں فرما یا اللہ اسرائیل بدماش دا اصل نشانہ حرمین شریفین نے اللہ انہاں دے عزائم خاک دے اندر ملا دے یا اللہ حرمین دیاں حفاظتاں فرما یا اللہ مسجد اقصی دیاں حفاظتاں فرما مسجد اقصی نو انہاں یہودیاں دے قبضے تو آزادی عطا فرما یا اللہ پاکستان دے چپے چپے دی حفاظت فرما پاکستان نو کو عادل حکمران عطا فرما میرے اللہ اے جن تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ جو ضروریات لے کے بیٹھے نے سب پوریاں فرما یا اللہ تو رحمان رحیم کریم مالک الملک ذوالجلال والاکرام حنان منان اللہ تینو تیریاں سونیاں صفتاں دا واسطہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کریں بیوی بچیاں دا محتاج نہ کریں بھیڑاں پراواں دا محتاج نہ کریں یا اللہ ساڈیاں لوڑاں تھوڑا اپنی جناب چو پوریاں فرما ساڈیاں ضروریات اپنے غیب دے خزانے چو پوریاں فرما بھائی دلاور صاحب اللہ انہاں دے گھر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما یا اللہ انہاں دے گھر نو سکون نال بھر دے اللہ انہاں دی نسل دے اندر دین دے خادم پیدا فرما انہاں دا صاحبزادہ ابو بکر عبد الرحمن اللہ انہاں نو قرآن پاک دے حافظ تے قاری بنا یا اللہ انہاں بچیاں نو دین دے عالم بنا وقت دے امام بنا دیگر چھوٹے چھوٹے بچے اللہ بیٹھے نے رات سردی دے اندر اللہ انہاں بچیاں نو قرآن پاک دے حافظ تے قاری بنا میرے اللہ انہاں بچیاں دے سینے اپنے دین واسطے کھول دے اپنے قرآن واسطے کھول دے یا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نے مقدر نصیب اچھے بنا یا اللہ جنہاں گھراں دے اندر جوان تیاں پینا ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان یا اللہ نیک رشتے عطا فرما یا اللہ جڑیاں بہناں بیٹیاں گھراں دے اندر دکھی نے سکھ عطا فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین ورحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک